درود فاتحہ بسم اللہ الرحمن الرحیم صلوات سارے حضرات پڑھو۔ صلوات دا پڑھنا بہت بڑا ثواب ہے۔ آل محمد دی ذات ہے بابا دے بلند صلوات۔ مجلس پاک دی قبولیت دے واسطے بابا دے بلند صلوات۔ نعرہ تکبیر، رب علی دا نام کائنات تو صلی سارے مل کے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، دعا جہانہ دی سین دے دشمن تے لعنت۔ زبانہ متر فرماؤ صلوات باجوات سارے حضرات مل کے پڑھو۔ ایکو اجازت میں نوکری دی ابتدا کرنا۔ میری دعا ہے خالق محمد و اہل بیت محمد تمام حضرات دا اس مقدس مقام تے ٹور آیا اپنی بارگاہ وچ منظور اور مقبول فرماون۔ میں 10 بجے دا آیا تو ہوں تک میں چپ کر کے بیٹھے میرے ترازی دے میں کوئی شک نہیں بانی دی حیثیت دنالا ایک مجلس ہے اس دی مجبوری دی وجہ تو ہوں بھی میں محنت کیتی ورنہ ساڈا حق کہ اسی شام تک بوی اسی نوکراں ساڈے بھائی نے امام حسین علیہ السلام دی عزت دی قسمیں کوئی پیسیاں دے لالچ تو نہیں اے او بندہ ہے کہ جڑا سارا سال ذاکراں دی خدمت کردا ہے تے ایک دن آگے کوئی ذاکر دین نہیں ایڈا چاڑ دے یہ حقیقت ہے۔ پنڈی گئے آدھی مہمان نوازی کرنی اوکھی ہے تو نیڑے نیڑے گڈیاں لے کے آ جانا بڑا سوکھا ہے، ٹھیک ہے، یہ کوئی ساری مہربانی نہیں اور حقیقت یہ ہے کہ جن اسی ذاکر بیٹھے ہیں یا جڑے پڑھ گئے ہیں سب بانی دی حیثیت نال سب دا حق بنتا ہے اپنے بھائی دے گھر آ کے اس عزاداری دی زینت بنی ہے تے بندے سونے بیٹھے ہو سننے والے بیٹھے ہو ذاکر بھی میرے بھائی بیٹھے نے میرے بزرگ بیٹھے نے تے بانی بھی ہاں ذاکر بھی ہاں عزادار بھی ہاں تے دل ہے کہ تھوڑے جے وقت مجلس مکمل پڑھا تے سونی پڑھا رج پڑھا تابعدار میرے بھائی دا حکم ہے تے وہ رج والا قصیدہ جڑا ہے وہ تھوڑا ٹائم لینا ہے تو میرا دل ہے کہ میں خطبہ نہ پڑھا تو قصیدہ ہی پڑھا۔ میرا خدا جسے اوج کمال دیتا ہے، میرا خدا جسے اوج کمال دیتا ہے اسے بطول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ میرا خدا جسے اوج کمال دیتا ہے پیر افشین زیدی صاحب مالک پینتر باغ سلامت رکھن حسین بادشاہ دی عزت دی قسمیں یہ جڑے ذاکر سی آئے بیٹھے ہیں سب بانی دی حیثیت رہا۔ میرا بھائی علی نواب ساجد پاکستان دے 25 30 40 50 بندے لے کے تے ذاکر بن جانا ایڈی کمال کوئی نہیں تے ذاکر ہونا تے بطول دے پتر تے شاکر ہونا اے بڑی گل ہے، ٹھیک ہے۔ اسی جنہ ذاکراں تو ذاکری سکھیے الحمدللہ سانو فخر ہے کہ وہ ذاکر ہن وہ ذاکر ہیں تے بطول دے پتر دی گداگری کیتی ہے تے حلال زادیاں کیتی ہے تے منگیا ایو کچھ کہ اپنا فضل کرم تے ترس عطا کرو اور جتنی ساڈی اوقات ہے الحمدللہ یہ کوئی شک نہیں وہ نہ ہی آن تے چنگا ہے۔ میرے بھائی جان دا حکم ہے میں 4:17 تو بالکل ابتدا کر کے چونکہ میرے تو بعد جنہ پڑھنا میں ہی پڑھنا ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں۔ میرا خدا جسے اوج کمال دیتا ہے، توجہ ہے نا میرے پاس ہے، بسم اللہ۔ بھائی ضمیر حسین نے بڑے سونے قصیدے پڑھے
मालक पंचर पाक जी ठीक हो एक खुल आंदा मलिक साहब आते आन जे किलियों खुल गया तो आफरी नहीं वो असी नहीं मगर तुहाडा हुक्म है कि खुल के मर्जी नाल यही मतलब है ना मैं मर्जी ना पढ़सा तो सोना पढ़सा इंशाल्लाह हक अदा करने की कोशिश करता सारा का इरादा है जिन्होंने बंदे लंगर किया ही उन्हों का भी एक जो टैंपरेचर होंगे वो लेवल पर आ गया है तो जिन्होंने अली करना ही उन्हें कर लिया वो भी पुरसकून हो गए ना हूँ थानू जल्दी तो ना सानू जल्दी तो मेरा दिल है कि अद्धे को घंटे के सोहनी जी मजलिस जनाब तक पहुँचा भी है इरादा है ना जनाब मेरा खुदा जिसे औजे कमाल देता है उसे बतूल की चौखट पे डाल देता है और परख ना हो जो किसी को तो या हुसैन कहो क्यों यही है नाम जो शजरे खंगाल देता है। करबला दे मैदान भाई अली नवाब उस दौर की जंग का कानून आई किबला मजबूरी ना होती तो मैं टाइम देता उस दौर की जंग का कानून आई असूल आई आईन आई ला आई हर सिपाही हर मुजाहिद हर जंगजू जंग लड़न तो पहले अपना रिज पढ़े रिज तो मुराद अपना शजर नस्ब दसे बिलखसूस दसे जो फलां खानदान का ना मेरा ताल्लुक है और इस तो ज़रूरी दसे जो मैं फलां इबन फलां का पुत्र हाँ इस इलाके वाले मेरे मैंबर मुहम्मद की इज्जत की कसम शाह जी मेरा अकीदा है कि पूरे अरब ऐसा जवान कोई नहीं जेड़ा मुतमईन होके हथ बुलंद करके आखे मैं फलां इबन फलां दा पुत्र हाँ। इस कानून के तहत कायनात के बादशाह ने करबला के मैदान आके अपना रिज पढ़िया है उमर इबन साद वेख के आता बेशक बहुत बड़े घर का फर्द है मगर याद रख इस 9 लाख फौज ते कब्जा साडा है इस वांदे दरिया के पानी ते कंट्रोल साडा है जदा दो गल्लां कीतियां मैं इंजे पढ़दा रहना सच्ची मां का सच्चा पुत्र हुसैन पिछे नहीं रहना मिजाज नाल रलाने तो मैं किसी का पढ़ना है इमाम हुसैन अलैहिस्सलाम बादशाह की इज्जत की कसम चा के आता बतूल के पुत्र का जिक्र है सरजमीन पाकिस्तान सब तो पहले कसीदा मैं पढ़िया मेरे तो बाद काफ़ी जाकरीन ने पढ़िया है मालिक साहब को रिज़्क शोहरत इज्जत अता करे मेरा ये जाकरी का हुण तक का हासिल कसीदा है अरे वो कसीदा है जिस कसीदे के लफ्ज़ों की वसातत दे नाल करीम हुसैन बादशाह ने मेरे करीम दे रिज़्क की इब्तदा की थी ठीक है वो कसीदा मैं जनाब की जोली चरसाल पे करदा अगर मेरे कसीदे के लफ्ज़ों का सफ़र किया रात बिस्तर की हर करवट तो दुआ ना निकले तो बतूल के बचड़े का तरस ही नहीं तवज्जो शर्ते लंबी गल करनी नहीं जिन्हें आख्या कि 9 लाख फौज ते कब्जा साडा है बतूल के पुत्र ने आख्या अपने इख्तियार दसे नहीं आ मैं बतूल का पुत्र तेन दसा मेरे मालिक ने मेरे खालिक ने मैं करीम इबन करीम नूं कितनी इज्जत तो नवाजे है जिहड़ी गल की जिहड़ा खुतबा पढ़िया है कसीदा पढ़ी जनाब ढिले बोलते पे हो बादशाह फरमांदे मेरे बेड़े विच कसीदा जज्बात चाह के मैं गलत शुरू कर बैठा पढ़ना हो रहा ही शुरू होर कर बैठा मगर गलती करना औलाद आदम का काम है तो माफ़ करना औलाद सैयदा का काम है अगर आखो तो जेड़े कसीदे का हुक्म है पढ़ा जनाब बादशाह फरमांदे ने आ दम तो ले के माशर ताई थोड़ी जिंदगी दुआ फरमाए सुख दूसरी कायनात दे बादशाह फरमांदे ने आ दम तो ले के माशर ताई हर दौर ज़माना साडा है थोड़े पुत्रां दी जिंदगी थोड़े धीआं दे पर्दे मालिक सलामत रखे थोड़ी जिंदगी दराज कायनात दे बादशाह फरमांदे ने अपने इख्तियारात दसे नहीं जो 9 लाख फौज ते कब्जा साडा है वांदे दरिया के पानी ते कंट्रोल साडा है आ मैं बतूल दा बचड़ा दसा कायनात दे बादशाह फरमांदे ने आ दम तो ले के माशर ताई हर दौर ज़माना साडा ही
دا پردہ ہے او صرف گھرانہ ساڈا کائنات قربان کرا کائنات قربان کرا تھوڑی زندگیاں دراز اگر تھوڑے بولن دا ایو معیار ہے تو پھر تھوڑی مرضی دی گل سائیں منظور فرمیندے ہیں قصیدہ او ہوندا جس دی تشریح دی ضرورت نہ ہو قصیدہ او ہوندا جڑا خود اپنی تشریح کردا جائے قصیدہ او ہوندا جس دا ہر شعر پچھلے شعر تو زیادہ وزنی ہوئے انہاں تنہ گلاں نوں ذہن وچ رکھنا ہے بغیر توضیح دے بغیر تشریح دے جناب دی جولی ڈائریکٹ شعر ارسال پہ کردہ کائنات دے بادشاہ 9 لاکھ فوج دی پاسے مخاطب ہو کے فرمیندے ہیں میرے در تے فرشتے آندے ہیں تو سب بولنا ہے تو میں پڑھنا ہے امام حسین بادشاہ دی عزت دی قسم اس قصیدے تے میں انج ناز ہے جی میں حسنین دی اطاعت ناز ہے کائنات دے بادشاہ فرمیندے ہیں میرے در تے فرشتے مالک امام حسین بادشاہ واسطے رکھن میرے بھائی جن نے دودھ پیا ہے خدمت انہوں نے بڑی کیتی ہے مگر میں لگتا ہے کہ دودھ سوڈا جڑا نا زیادہ ٹھنڈا لگ گیا ہے مگر لین جانے تے حسین جانے کائنات دے بادشاہ فرمیندے ہیں میرے در تے فرشتے آندے ہیں اور روٹیاں لے کے جاندے ہیں میری ماں دیا روٹیاں عرشات جڑے کھا دے نہیں کھا دے ہیں تو عید دے دسترخوان اتے عرشات کھانا ساڈا شاباش امام حسین بادشاہ تو واسطے رکھن جڑے بولے ہو کسے دے محتاج نہ ہو جڑے نہیں بولے انہوں نے مالک بولن دی توفیق عطا کرے کمیلہ ویکھ کیا دا ہے حسین تو بھی عرب دا سردار ہیں میں بھی عرب دا سردار ہاں تیری تے میری شان وچ کیڑا فرق ہے کریم ابن کریم فرمیندے ہیں تیری تے میری شان وچ زمین آسمان دا فرق ہے بادشاہ فرمیندے ہیں تیری تے میری شان وچ کمی تے سید دا فرق ہے شبیر فرمیندے نے یاد رکھیں میں بطول دا پتر اعلان کر کے ادا تیری تے میری شان وچ نجاست تے طہارت دا فرق ہے آہا صدقے دا کمیلہ ویکھ کیا دا حسین تو بھی عرب دا سردار ہیں میں بھی عرب دا سردار ہاں ممبر دی قسم پہلا شعر پڑھے ہے جناب دے ذہنہ نو اپنے قریب لے کے آمر دے واسطے جڑے شعر دی خاطر قصیدہ شروع کیتا ہے اے شعر میں نے پسند ہے جی میں کائنات دے ولیاں چوں علی بادشاہ پسند ہے اور ممبر محمد دی عزت دی قسم چاہ کیا دا میں شعر دے متعلق پورے ملک الحمدللہ اعلان کر کے دا کہ بندہ ہووے بطول دے پتر دا نوکر کھاوے حسین دی جتی دا صدقہ آ کے بوے مجلس میں شعر ٹھیک پڑھ لواں بندے دی توجہ ہوئے بندہ بولے نہیں مالک روح تخلیق کیتے ہی نہیں کمینہ ویکھ کیا تو بھی سردار ہیں میں بھی سردار ہاں تیری تے میری شان وچ کیڑا فرق ہے تیری تے میری شان وچ کیڑا فرق ہے کریم ابن کریم کمینہ دی آنکھی چک پا کے فرمیندے ہیں سفیان تو آڈا سایہ ہے سفیان تو آڈا سایہ ہے میرا پیو عمران دا جایا ہے تھوڑی زندگی مالک کو سلامت
بہت مہربانی حسین بادشاہ دی عزت دی قسم چاہ کیا دا تسی بڑا سونا بولے ہو میں بالکل مطمئن ہوں مگر جیڑی 70 دا وعدہ کیتا ہی وہ 70 پڑھی نہیں وہ 70 میں ہون پڑھنی تے جیڑا بندہ صبح تو لے کے ہون تک نہیں بولیا اپنی زبان تے کنٹرول رکھے اپنے ہاتھ تے کنٹرول رکھے اگر زبان بے ساختہ نہ بولے تے علی بادشاہ دے پتران دا عطا دا مقصد ہی کوئی امام حسین بادشاہ تو نمستے رکھن کائنات دے بادشاہ کمینے دی آنکھی چک پا کے فرمائے دن یاد رکھیں سفیان تو آڈا سایہ ہے میرا پیو عمران دا جایا ہے تسا میرے نال نہیں رل سکدے اسائے آدم آپ بنایا تم پہ واجب بسم اللہ جی میں نوکر میں تابع دار میرے بزرگاں دا حکم ہے مجلس پوری پڑھا گا انشاءاللہ مگر میں اپنے باقی بزرگاں دا ساتھیاں دا حق نہیں مارنا جی بسم اللہ 12 جون جی 12 جون سید نگر سید افشین زیدی صاحب بانی دی حیثیت نال نوکر دی حیثیت نال عزادار دی حیثیت نال ذاکر دی حیثیت نال حاضری اسی پوری عزاداراں نو گزارش ہے تشریف لے آؤ تے بطول دے پتر دی عطا اپنے اپنے گھر سمیٹو جنت عطا کرنے والے نو حسین آتے ہیں ہندی گل ہے قبلہ اچھا قصیدہ پڑھیے نا خطبہ پڑھنا ہے مولا علی علیہ السلام بادشاہ دا بھائی آصف نے نظم پڑھی ہے میرا اس ٹائم دا میرا ذہن اتنے کھلوتے ہے اگر میں انہوں تو بعد پڑھدا تو میں ایک قصیدہ فوری پڑھدا وہ پڑھ کے ٹر گئے اختیارات آل محمد اختیارات علی بادشاہ ارادہ ہوئے تو قصیدہ پڑھی جناب مالک پائن تن پاک تھوڑا سلامت رکھن سوری سلوات پڑھو میں قصیدے دی ابتدا کروں سلطان الانبیاء معراج تو واپس آئے مسجد دے پاسے ٹرے علی بادشاہ نو نال لا کے چند لوگاں نے محمد مصطفیٰ نو پریشان کرن دی کوشش کی تھی ایک دائرے دی شکل چ لے کے ایک بندہ کھڑا ہو کے محمد دے پاسے ویکھ کہتا ہے مولا سنیا معراج تے گئے ہو کائنات دے بادشاہ اس بندے دے پاسے مخاطب ہو کے فرمائے دن گھراں والے گھراں دے پاسے جاندے رہندے تم کیوں پریشان ہے تھوڑی زندگی اے بہ گیا دوجا کھڑا ہویا مولا ملاقات ہوئی بادشاہ فرمائے دن ہوئی اے بہ گیا تیسرا کھڑا ہویا مولا کو گلاں ہی ہوئیاں بادشاہ فرمائے دن سکھاں نتھیاں اے بہ گیا چوتھا کھڑا ہویا ویکھیا تے مولا ساری زندگی سان فرمایا نے او بولنا نہیں اج پیا تو گلاں دی سکھاں نتھیاں بادشاہ فرمائے دن زمین تے بیٹھ جا میں تیریاں نسلاں نو جاندا اے بندہ زمین تے بیٹھا ہے ایک بندہ دوجے نو موڈا مار کے آدھا ہون محمد علی دی تعریف کرسی جدا سا کہہ رہا ہون محمد علی دی تعریف کرسی علی بادشاہ ویکھ کے محمد مصطفیٰ ویکھ کے فرمائے دن نہیں آج میں محمد نے تعریف نہیں کرنی یا علی آج میں محمد دا حکم کھڑا ہو کے انہاں لوگاں نو اپنی شان اپنے اختیارات دا قصیدہ سنا بحکم محمد علی بادشاہ نے انہاں لوگاں دے مخاطب ہو کے جڑا خطبہ پڑھیا ہے اجازت ہوئے تو میں قصیدے دی شکل چ پڑھا جناب اگر سونی سلوات پڑھو تو میرا دل کرے کہ میں سونا قصیدہ پڑھا بادشاہ فرمائے دیں تم پہ واجب ہے میری اطاعت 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 تم پہ واجب ہے مدینے دے لوگاں نے پاسے بیٹھ کے علی بادشاہ بحکم محمد اپنی شان دا قصیدہ پڑھے خطبہ پڑھے جیڑا خطبہ عربی چ پڑھے میں اردو زبان چ جناب کے سامنے قصیدے دی شکل پیش پہ کرتا ہر حلالی ہر موالی ہاتھ بلند کر کے پوری طاقت دے نال بولے حیدری تم پہ واجب ہے علی بادشاہ فرمائے دن تم پہ واجب ہے میری اطاعت
اگلی سطر تے پوری توجہ نال حسین او میں علی مظہر کبریا ہوں تھوڑی زندگی دراز کائنات دے بادشاہ نہ لوگوں دے پاسے ویکھ کے فرمے دین تم پہ واجب ہے میری اطاعت میں علی مظہر کبریا ہوں میں علی مظہر کبریا ہوں میرا مسکن ہے عرش مولا میرا مسکن ہے میں زمین پر خدا کی عطا تھوڑی زندگی اندراز مالک امام حسین بادشاہ تو واسطے رکھن ایک بندہ کھڑا ہو گیا جدا کہ نا میرا مسکن ہے عرش مولا میں زمین پر خدا کی عطا ہوں ایک بندہ کھڑا ہو گیا وہ کیا دا مولا تھوڑے تو پہلے نبی آئے نبیاں دے معجزات ہیں کوئی اپنی ذات دا معجزہ سناؤ جدے سا کیا کوئی اپنی ذات دا معجزہ سناؤ کائنات دے کنٹرولر علی اس بندے دے پاس مخاطب ہو کے فرمے دین طوفان نوح کی تم نے سنی ہوگی داستان طوفان نوح پوری توجہ پھر رکھو طوفان نوح کی تم نے سنی ہوگی داستان جس وقت ان کا بیڑا تھا موجوں کے درمیان جڑے لفظاں کو سنن دے آدیو پھر رکھو جس وقت ان کا بیڑا تھا موجوں کے درمیان فوراً لگے سوچنے جاؤں تو میں کہاں فوراً لگے وہ سوچنے جاؤں تو میں کہاں پھر تھوڑی دیر بعد آئی ان کی جام جہاں پھر تھوڑی دیر سچا ان کی جام جہاں خالق کی بارگاہ میں عرضی ہوئی نہ ردے خالق کی بارگاہ میں عرضی ہوئی نہ ردے جس وقت نوح نبی نے کہا یا علی مدد سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مالک امام حسین بادشاہ تو واسطہ رکھیں جدہ بادشاہ نے تعارف کرایا ہے بندہ ویک کیا دا مولا مزید تعارف کراؤ جدہ کیا مزید تعارف کراؤ کائنات دے بادشاہ اس بندے دے پاس مخاطب ہو کے فرمے دین یاد رکھیں میں وقت دا امام تینوں اعلان کر کے آدھا جب کچھ نہیں تھا تب بھی میں حق کا امام تھا بولو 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 نیاز حسین کائنات دے بادشاہ اعلان کر کے آدھے جب کچھ نہیں تھا تب بھی میں حق کا امام تھا جب کچھ نہیں تھا تب بھی میں حق کا امام تھا سایہ ذوالجلال میں میرا قیام تھا آخری بندے تک دعوت کا دینا کوتور پر کلیم سے میں ہم کلام تھا کوتور پر کلیم سے میں ہم کلام تھا خم پہ ملا جو میری ولایت کا جام تھا خم پہ ملا توجہ ولایت کا جام تھا رب کی تلاش میں نہ کوئی در بدر پھرے میں نہ کوئی در بدر پھرے جسے اس کا راز دیکھنا ہو مجھ کو دیکھ لے صدقے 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 مالک امام حسین بادشاہ تو نمستے رکھن ہر ایک طوفان کا یہ پل میں ہی رخ موڑ دیتا ہے منافق کے ارادوں کی یہ گردن توڑ دیتا ہے اور علی کے نام کا نعرہ لگانے سے نہ جھجکا کر یہ نعرہ بخت کا ٹوٹا ستارہ جوڑ دیتا ہے اور ممکن ہے کہ باطل کا طرفدار نہ بولے معصوم کی مدحت میں گناہگار نہ بولے اور یہ ہو نہیں سکتا کہ مجلس میں پہنچ کر حیدر کا چلے ذکر تو حقدار نہ بولے آخری شعر اس قصیدے دا پڑھنا ہے مالک امام حسین بادشاہ تو نواستے رکھن آخری شعر اس قصیدے دا اور جیڑا ذاتی طور تے میرے پسند ہے جس شعر دی خاطر میں قصیدہ شروع کیتا ہے بندہ ویکھ کیا دا مولا عیسیٰ نبی دا معجزہ ہے ہتھاں دے نال مٹی دے پرندے بنا کے ہوا دے وچ اڑا دیندے ہن مولا یہ تے نبی دا معجزہ ہے کوئی اپنی ذات دا معجزہ سنو جیڑے علی بادشاہ دے نوکر تشریف فرماؤ کائنات دے بادشاہ اس بندے دے پاس مخاطب ہو کے فرمے دین سن لو وہ جس نے عرش بنایا وہ میں ہی تھا جیڑے علی بادشاہ دے مقروض بیٹھے ہو نوکر بیٹھے ہو کائنات دے بادشاہ اس بندے دے پاس ویکھ کے فرمے دین سن لو وہ جس نے عرش بنایا وہ میں ہی تھا سن لو وہ جس نے عرش بنایا
فلکوں پہ جس نے چاند سجایا وہ میں ہی تھا پلکوں پہ جس نے چاند سجایا وہ میں ہی تھا نبیوں کو مشکلوں سے بچایا وہ میں ہی تھا نبیوں کو پھر آکو بچایا وہ شاباش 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 نبیوں کو مشکلوں سے بچایا میں ہی تھا نبیوں کو مشکلوں سے بچایا وہ میں ہی تھا توجہ نبیوں کو مشکلوں سے بچایا وہ میں ہی تھا سرور سے جس نے ہاتھ ملایا وہ میں ہی تھا سرور سے انتہائی توجہ نے حضرت حسین توجہ تو طالبہ پھر آکو سرور سے جس نے ہاتھ ملایا وہ میں ہی تھا عیسیٰ نے تو پرندہ بنا کر اڑا دیا پرندہ بنا کر اڑا دیا میں وہ ہوں جس نے ہاتھ سے آدم بنا دیا او وچ مشکل دے وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوتا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوتا وچ مشکل دے بزرگ بیٹھے ہو چٹیاں داڑیاں آئے تو میرا دل ہے کہ میں تھوڑا جہاں منظر پیش کرا اجازت ہے جناب تساں کیا حق دا پیر علی بن توجہ سہارا نہیں ہوتا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوتا وچ مشکل دے پیر علی بن کوئی سہارا نہیں ہوتا پنجاں تے 12 تے 14 سوا نبیاں دا گزارا نہیں ہوتا راضی بیٹھے ہو کیا جی نہیں راضی راضی ہو تسی علی اور راضی ہون تے تہاڈا موڈ ہے ایک قصیدہ پڑھنا میرے بھائی علی نواب ساجد تے میرا دل ہے کہ میں بھی پہلے تھوڑا جہا حصہ پا لاں ٹھیک ہے یہ ساڈا ویر بھی ہے اور میرے بزرگاں دا شاگرد بھی ہے مالک مزید بخت عطا فرمائے بطول دا پتر انہاں نوں مزید رزق عزت بخت عطا فرمائے انہاں پڑھیا تے میں پڑھیا ایک ہی گل ہے تے جے اجازت ہووے تو تھوڑا جہا منظر میں بھی پیش کر لاں رب کو ملنا ہی رب کو ملنا ہی رب کو ملنا ہی ملواواں تے کو رب دا گھر دکھلاواں رب کو ملنا ہی ملواواں آج کباب کھا دے دینا تھوڑی زندگی دکھلاواں رب کو ملنا یا ملواواں تے کو رب دا گھر دکھلاواں رب کو ملنا یا ملواواں تے کو رب دا گھر دکھلاواں او گالڑے تو سے پاک پتن رب پیر دے نہیں ہوتا گالڑے پہنچتا سہی تینوں کیویں نظارہ کوئی مسئلہ دا بس
جدو بہن میں اپنے بزرگوں کو بھائیوں کو ممبر پیش کرا میں گزارش کی کوئی مس لاہندا پیا مردا ہووے پیو کردائی پتر تو دور تے کھل پگ اودی دے پیچ ویندے جھک ویندی کمر جھک ویندی کمر ضرور کائنات دے سارے آیا صابرہ دعویٰ سلطان جڑا مشہور ہے ممبر دی قسمیں اوی تلیاں ٹیک کہ پوچھدا ہائی کت لتھائیں اکھیاں دا سیدہ دا میرے نال بول میں نو دسدا کچھ نہیں میری بنائی مک گئی ہے محمد مصطفیٰ دی دھی دا فرمان بی بی فرمیدن کربلا دے کسے شہید نو رو تے بھامے نہ رو تیری مرضی مگر محمد دی زخمی پاسے والی دھی رو کہہ دیئے جدہ میرے اکبر دا مصائب پڑھیا جائے تو رو میں نہیں میرے پاسے دے درد ود ویدے ہیں تیری دھیاں دے پردے سلامت 2 یا 3 منٹ عراق دے بہت بڑے محتد شیخ مہدی فرمیدن شیخ مہدی روایت فرمیدن میں محمد دے پتر دی قبر تے مجلس پہ پڑھدا ہے شیخ مہدی فرمیدن ایک دن میں کھڑا ہویا ایک مومر روندہ ہوئے زمین تو اٹھا ہے منہ تے ماتم کر کے میرے پاسے ویک کے رو کیا دے مہدی میں تیری منت کریں ہوں آج اس مظلوم دی شہادت سنا جڑا اکبر دی لاش تے پیرن تے ٹر کے نہیں آیا شیخ مہدی فرمیدن میں علی اکبر دی شہادت شروع کیتی ہے لوگ روندے روندے غش کر گئے ایک گل کرنی ہے میں جولی چاہ کے دعا پہ منگدا اس علاقے والے تسیں دعا منگو انشاءاللہ کسے ستی ہوئی بہن نو بھرا دی موت دی خبر نہ ملے وہ توڑیاں دھیاں تے بہناں دے پردے سلامت میں نو حسین دی غربت دی قسم ہے میں دنیا دا دستور ڈٹھائے بہن توڑے 1000 میل تے پردی ہوئی ہوئے نا اللہ نہ کرے پتہ لگ جائے تیرا بھرا پہ مرد ہے میں نو حسین دی عزت دی قسم ہے بہناں نو ساورے دروازے بند کرنے بھول جاندے اولاد بھول جاندیاں نالین بھول جاندیاں بازاراں چ رو رو کے آندیاں میں نو رستہ دیو میرا پیکا بوا بند پہ ہوندا ہے اگوں بھر جائیاں دی مرضی ہے کوئی جانے یا نہ جانے اور تیریاں دھیاں تے بہناں دے پردے سلامت 2 یا 3 بہن 2 یا 3 منٹ عزاداروں اکبر محمد دی دھی شیخ مہدی دے حجرے چ ادرا دے ویلے آئے رومڑ دی آوازیں آئی شیخ مہدی رو کے میں حجرے چ ستا میں نیندر نہیں آندی رومڑ دی آوازیں آئیں شیخ مہدی فرمیدن میں سر چاہ کے ڈٹھا ہے ایک مستور ہے جہاں دے متھے تے موت دی پٹی بتی ہوئی ہے جیڑی بی بی دا ایک ہاتھ پاسے تے رو رو کے میرے پاسے ویک کیا دی مہدی میں نو سنجان میں کون ہاں شیخ مہدی رو کے ادن بی بی تیرے آمن تو پک لگ گئے تسا محمد دی خالی بلی ہوئی دھیو بی بی آدھی میں منگن آلی نہیں میں تیرے کلوں کچھ منگن آئیاں شیخ مہدی آدھا بی بی میں تیرے دروازے دا نوکرا بی بی آدھی منگ دی کچھ جا آج دے بعد میرے حسین دی قبر تے اکبر دی شہادت نہ پڑے شیخ مہدی آدھا سین میں غلط نہیں پڑھیا بی بی آدھی پڑھیا ٹھیک آئی مگر جینے ویلے دی شہادت پڑھی آئی دو میں بھین بھرا گل لگے ہوئے نہ میری زینب چپ کرے دیئے نہ میرے حسین دے ہنجو تیریاں دھیاں دے پردے 1 یا 2 منٹ علی اکبر زمین تے آیا ہے بس مصائب مکا چھڑے حسین پتر دی لاش تے آئے کمیں آئے آغا علی حسین کمی فرمیندے کربلا دے ٹبیاں چ رو رو کے آدھن کہیں ڈٹھا ہوئے میرے اکبر کو مسجد اقصا تو لاندہ حسین پتر دی لاش تے آئے عزاداروں میں حسین دی عزت دی قسمیں بزرگ پڑھ دیں علی اکبر نو چاہ کے شبیر فرمیدن میں اوکھا چاہ کے میں پتر نو ٹرے ہاں شبیر فرمیدن میں اکبر دا وزن گھٹتا نظر آیا
شبیر فرمیندے نے میں اکبر نو چاہ کے ٹریا مینوں بچڑے دا وزن گھٹدا نظر آئے عزادارو شبیر فرمیندے نے میں مڑ کے ڈٹھا ہے میرے اکبر دے پیراں تھلے دو ہاتھ ہیں سیدہ دے اوکھے ویلے کون ہے میں غریب تے مدد لاون والا آواز آئی مینوں سنجان میں نجف دا والی علی تینوں اکبر دی لاش شوا بنایا میرے امام نے اکبر زمین تے رکھا ہے اکبر دے پاس ویکھ کے بابے دے پاس ویکھ کے لوگ کہندے بابا نبیاں دا ناصر بابا تیری عزت دی قسم ہے مینوں اکبر دی موت کھا گئی عزاداروں اکبر نو چاہ کے آئین اکبر نو چاہ کے آئین خیام چاہین میں آخری وین پہ کردہ صاحب تاریخ لکھ دے سب تو پہلے اکبر دی لاش دے اصغر دی مار رباب آئیے حسین نو روزہ ڈٹھا ہے حسین دے پاس سے ڈٹھا ہے رباب اکبر دی لاش دے آکے منہ تے ماتم کر کے آدھیے تیرے پھال برچیدہ آج مل پاندہ میرا ہوگا پتار جوان ہے کہ بیمار رومن آلے اور رباب ہٹیے اکبر دیمان لے لائیے حسین دے پاس جٹھا ہے اکبر دا خون چاہیے بالا تلاونا شروع کیتا ہے سیدہ دے لیلہ کیا پہ کریں دیو ام لیلہ نے منہ تے ماتم کیتا ہے رو کیا دن میری منت آئی اکبر کی لاش لے کر چلا ہے علی کا لال محشر تلک رہے گی تھکاوٹ حسین کو سامعین ذوقار تشریف رکھیں